بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مارکا ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گال ہے کہ کام کوئی بھی ہوئے نا محنت دے بغیر نہیں تھیندا تے اج دے دور وچ نا رزق حلال کماون تے کھاون تے زور لگدے، حرام کھاون تے شاید زور نہ لگدا ہوئے۔ اے ماشاءاللہ جوان دیکھدے پے ہو تساں خان صاحب حافظ شہزاد احمد، یہ نماز فجر پڑھاتے بھی آئے کھڑے، سورج نکلدا پہ تے میں بھی نماز فجر پڑھاتے آیا کھڑا، ماشاءاللہ جنتر کپیا پہ تے یہ ہن جوان اتھوں کر جنتر چیسے تے او پھٹا رکشا کھڑے سے اتے ڈالس دے اتے سٹے سے تے گال ہے جو وڈی ہمت والی گال دا کام ہے، وڈی ہمت والا کام ہے تے محنت دے بغیر کچھ کا نہیں تھیندا رہندا۔ شاکر شجابادی آکھیا ہا تو محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے، تو ڈیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے، او پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ اتھا شاکر شجابادی نے سال دے وچ حدیث پاک دا ایک مفہوم بیان کیتے۔ مفہوم حدیث ہے کہ جے پھر بندہ میدان معاشر اٹھ سے نا تے دیکھ سے تے اندے ثواب پہاڑیں آنگے ہو سے، اے ماشاءاللہ دیکھ سے جوان یہ ہن ڈالس برانچ تے چڑھتے والا سٹے سے گھا کو تے مفہوم حدیث ہے جو بھئی جے بندہ ثواب دیکھ سے نا میدان معاشر وچ اپنا جو پہاڑیں جتنا ثواب ہے تے وہ بندہ حیران پریشان تھی سے مولا اتنی میں نیکیاں تا کہنا کیتے ہم تے اس ثواب میرا کیا ہے تے والا ان کو دسایا ویسے کہ جڑیاں تے دنیا دے وچ دعائیں کیتے ہن تے او دعائیں تے جن نا جڑیاں تے کو لگدا ہا جو قبول کہنی تھیاں دنیا چو آخرت واسطے تے رکھتے ذخیرہ کر لیتیاں گن، اے او دعائیں ہیں تے والا بندہ حسرت کرے سے خواہش دا اظہار کرے سے کاش میری دنیا دے اتے کوئی دعا ہی قبول نہ تھی وے سارے آخرت واسطے جمع تھی وینا۔ تہیں واسطے آدن کہ دعا ہے جیڑی اے حدیث پاک دے مفہوم دے تحت الدعاء مخ العبادہ، کہ دعا ہے جیڑی اے خود عبادت دا مغز ہے، اے دعا بھی ایک عبادت ہے خود تے شاکر شجابادی آدھے او پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر تو منگی رکھ، دعا جانے خدا جانے۔ تے منڈیاں دے وچ مال چاہ تے ونجو نا تے لوگ آدھن وڈا ریٹ ہے تے اے مہانگن وپاری حضرات، قربانی دے بکرے کٹے منجھاں گمی تے انہیں تے محنت بھی ڈاڈھی تھیندی ہے سجنو، خون پسینہ ہیک کرنا پمدے۔ گرمیاں دا موسم ہے، اج کچھ ہوا دا چکا گھلیا کھڑے نہیں تا ہی ٹائم کو پسینہ ہے نا جڑا او اندے نال اے اساڈے بوٹ ہیں جڑے پس ویندن تے میاں محمد بخش علیہ رحمہ فرمیندن خیر اسا کو دنیا دا کام ہے یا دین دا کام ہے دل لا تے کیتا کرو تے محنت نال کیتا کرو۔ میاں محمد بخش علیہ رحمہ پیر آف کھڑی شریف پنجابی دے بزرگ صوفی شاعرن تے آپ فرمیندن کہ مالی دا کم پانی دینا مشکاں پر پاوے تے مالک دا کم پھل پھل لانا لاوے یا نہ لاوے۔ تے میں موٹر سائیکل اتھوں کر تلے گھنم نا ہفتہ میں بھی تا آندھی ہم پر گال ہے جو جہاں میرے گنڈھا چاہتے جنتر دا چڑھیں دے ڈالس دے اتے ادھ ساہ کٹ گھن دے۔ ماشاءاللہ حافظ صاحب نوجوان ہیں، ہمت کیتی کھڑن تے ہمت نال کام کریں دین۔ اے ہن 3-4 گنڈھے بدھ تے اے سارے سٹے سن اتھاں ہی کر اساں اتھاں ہی کر بدھے سوں تے موٹر سائیکل تے چل ڈے سوں تے والا چھک رکھے سوں موٹر سائیکل کو ہینگ سہی ویندا تے والا چڑھ سہی ویندا ڈالس برانچ تے اے ڈالس برانچ ہے مارکا ہی کون عورتے ہے جڑا پانی ہی دے نال لگ ویندے، اے پاسا جڑا اے پانی ہوندے تے والا اے جڑی ڈالس برانچ دے پار لوگ تھی او کچھ شانتی نال زندگی گزریں دے پہ ہوندن پانی دے دوران۔ مالک دعا کو سلامت رکھے، فی امان اللہ، زندگی توال ملسوں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔